الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين تدعون من دونه ما يملكون من قطمير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد حمدا بمحمد حميدا بمحمد أحمدا قبل محمد بحمد وبشكر وبوسك وبنظم وبجزم وبإقبال وبإعلان وبإنعام على محمد وبحجة وبلجة وبنظمة وبمهنة على محمد وبرفعة وببركة وبعظمة وبنسبة على محمد وبعدة وبجدة وبنظمة وبفسقة على محمد وبعزم وبنظم وبوسم وبجزم على محمد وبإقامة وبإطاعة ونبوة وفتوة على محمد حمدا بمحمد أحمد العالم على محمد حمود العزم على محمد أجب التقوى على محمد نصب التقوى على محمد عزما معراجا على محمد مزاجا على محمد علاجا على محمد امتاجا على محمد عزبا ووصلا ونزلا صادا سودا محمد عزبا نسيبا سعيدا محمد أسعد الورى محمد أكبر الورى محمد أتقى الورى أجد الورى أحذر ولا أمنا على محمد أتقى أبدا أنا أولى أزما أزها محمد ليلة المعراج كشف الدجى محمد كشف الرجى محمد كشف الغمة من الرياء محمد اللهم دنا فتدلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى بمحمد اللهم نرفع اللهم نزمع بمثقال محمد بمثقال ذرة خير محمد وبزكن محمد وبلسان محمد وبكتف محمد وبزن محمد سيرة محمد سورة محمد
محمد امامت محمد امانت محمد دیانت محمد صداقت محمد شرافت محمد شریعت محمد صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ انتہائی قابل صد احترام بمعیت علماء اکرام، بزرگوں اور نوجوان عزیز موحد مسلمان بھائیوں، قلبی طور تے دہاڑے نال ملاقات کرن تو بعد خوشی محسوس ہوئی ہے۔ تسا انتہائی عزت کے نال نوازیا ہے، اور اے حقیقت ہے عزت انسان نو او ہی دیندا ہے جیڑا صاحب عزت ہوئے۔ میری زبان سمجھ آ رہی ہے دوستو؟ جیڑا انسان عزت دی قدر نو جاندا ہوئے او ہی آئے ہوئے مہمان نو عزت دیندا ہے۔ میری دعا ہے کہ اللہ پاک میرے برادر مکرم، میری مراد حضرت مولانا قاری اسلم فاروقی صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقا، انہاں دے مقتدی، انہاں دے نال پیار و محبت دے نال پیش آون والے تمام بزرگاں دی، دوستاں دی، ماواں اور بہناں دی اس دینی کاوش نو اپنے دربار وچ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ پہلی مرتبہ ضلع ننکانہ دے اندر، اس پنڈ دے اندر، نا کیا ہے اس پنڈ دا؟ بگا پنڈ۔ اللہ کرے تے جڑے اندر دے کالے نو انہاں نوں وی اللہ بگا چا کرے، گورے کر دے وچ۔ اساں اپنی بولی چ بگا اس نو آدیاں جڑا بالکل سفید ہوئے۔ ماشاءاللہ جس اللہ اکبر۔ تے اج میرا بھی انجے ارادہ کیتا ہے جی میں اس پنڈ دا نام بگا ہے نا، کوئی دو چار قرآن دیاں سٹا ماریے متا کدائیں کو کالا وچوں بگا ہو جائے۔ اللہ اللہ، انتہائی خوشی ہوئی ہے اس پنڈ دے اندر توحیدیاں نال، موحدین نال، مسلماناں نال ملاقات ہو کے۔ امید ہے کہ اللہ پاک دوہاڈا تشریف لے آونا اپنے گھر دے اندر اللہ قبول بھی فرمائی سی تے انشاءاللہ جنت بھی نصیب فرمائی سی۔ میں کوئی بہت بڑا علامہ، فہامہ، مقرر، خطیب نہیں ہاں، طالب علم ہاں۔ ہاں البتہ گزارش یہ ہے آئے ہوئے مہمان دی عزت تے قدر وہ اس بات دی دلیل ہے کہ اس دی معروضات نو غور و خوض دے نال، دھیان دے نال سماعت فرمایا جائے۔ اور میں اللہ دے دربار دے اندر اپنے مالک دے ہاں دعا گو ہاں کہ اللہ پاک چند گھڑیاں، چند منٹ، تھوڑی دیر جو کچھ بھی بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ یا او قرآن ہوئے یا سونے محبوب دا فرمان ہوئے۔ کیوں؟ ہر خطیب دی، ہر عالم دی، ہر مقرر دی بات دے اندر تغیر، تبدل، وعدہ گھاٹا، جھوٹ دا تصور پیدا ہو سکتا ہے،
اللہ دے قرآن چ ریب نہیں آ سکدا، محمد دی زبان چ عیب نہیں آ سکدا۔ جے کوئی گل سمجھ آوے تو کیا آکھنا ہے؟ شابہ ایک بار آکھو میں یقین ہو جائے بدوانے لفظ آندا ہے، بس ٹھیک ہو گیا ہوں۔ اللہ اللہ برادر میں آدھا کھلا ہائی کہ تھوڑا جا یہ بھی دسنا ہے کہ تساں اہل حدیث کیوں ہوئے ہو؟ شکر یہ نہیں سکھیا بھی اگوں یہ بھی دسیا بھی اہل حدیث کنج دے ہوندے، یہ شکر یہ نہیں سو آکھیا۔ چلو بہرحال پنجے انگلیاں برابر تے نہیں ہوندیاں، ہر پھول دی اپنی خوشبو ہوندی ہے۔ میں بے شمار دس چکا لیکن وہ دی اسرار آئی دوست دا میں حقیقت تو اگاہ فرما دینا۔ گجراں والے دے علاقے دے اندر ایک میرے دوست نے میرا پروگرام رکھیا اور وہ قوم دا جڑا ہا میرا دوست میرا سی آئی قومی طور تے دنیاوی اعتبار نال، مگر اس نے میرا کدائی نیٹ تو بیان سنیا نصیب دے ہرے کھلیان، اس میں نے چا سدیا جس مسجد دے اندر پروگرام آئی وہ اساڑی مسیت آئی مسلک دیوبندی، مگر پروگرام اساں اتھے کیتا اللہ دی توحید محمد پاک سونے دی شان بیان کیتی، مگر اس بات دا من علم کوئی نائی کہ او مسجد دے مولوی صاحب جڑے ہن خطیب صاحب وہ کو گھوچا موچے ہی مار دیں، سمجھ گئے ہو سو تویز جڑے لکھ دے نہیں، مولوی صاحب بزرگ آدمی ہاں تو تویز شویزاں لئی دھندہ کر دے۔ بہرحال ایک ایسا کاروبار جد وچ نقصان نالا تصور ہی پیدا نہیں ہو سکتا، اگر کوئی کردہ ہوئے تو ناراض نہ ہوئے ہے، دوڑی میری ہے پہلی ملاقات تے جیڑا کچھ میں کرنا ہے وہ تو میں کر کے ہی جاونا ہے۔ چلو بہرحال امید ہے کہ کچھ نہ کوئی دوڑے میرے مزاج میں رنگ ڈھنگ ویکھیا ہے تو میں نے معلوم ہوندہ ہے کوئی رل ویسن۔ بہرحال میں بیان کیتا، بیان کرن تو بعد مولوی صاحب دے ڈھیڈے چ وٹ پیا پوے بھی اے تے ساری میری دکانداری اتے رگڑا کڈی آندا ہے بھی نفع تے نقصان دا مالک مولوی نہیں کون ہے، اگر دوہاڈا ہے تاں بولے ہے کون ہے؟ اللہ ہے۔ جیوں تقریر ختم ہوئی اساں جاون دا ارادہ کیتا، انجے مسیت علی ٹوٹیاں علی جاتے نا ایک نوجوان 14-15 سال دی ایج دا لڑکا اس میں نہ کیا کاری صاحب میرا ایک مسئلہ ہے جیڑا بھی اتھے مسیت خطیب تقریر کرن آندا ہے میں او دے کولوں مسئلہ پوچھدا، مگر کوئی مولوی من سدھی تاند نہیں پھدیندا، من سدھی حقیقت مسئلے دی تو آگاہ نہیں کردا، ٹال مٹول کر کے ولا کے سجیاں کھبیاں مار کے بھج ویندا ہے۔ حقیقت ہے بھی میں بھی ڈر گیا بھی پتہ نہیں کوئی ایڈا اوکھا مسئلہ ہے جڑے وڑیاں کولو حال نہیں ہویا، میں تے ہاں ہی سارا ویدے تے پائے ہو سو میرے دیر۔ میں انہاں کہا بھی بھائی جان تو مسئلہ دس، اگر میرے نالج علم دے اندر ہویا تو میں تین آگاہ کر دے سا، ورنہ میں بھی معذرت کر لواں گا۔ اس نے کہا قاری صاحب میرا ایڈا لمبا چوڑا مسئلہ نہیں، میں صرف یہ مسئلہ پوچھنا چاہنا کہ جیڑا بندہ رفع الیدین کر کے نماز پڑھدا ہے کیا اللہ دے ہاں اس بندے دی نماز قابل قبول ہے یا کوئی نہ؟ بس مختصر جہا سوال، اور میری اس زندگی دا پہلا سوال ہے، کیوں میں نے اس قوم تو اس مسلک تو ڈاڈی نفرت آئی، میں نیڑے بھی کدی نہ سو لگا، گل سمجھ آندی پئی جو حقیقت ہے۔ میں اس نو آکھیا بھی برادر بات اے ہے اگر اے فتویٰ لایا جائے کہ جہڑا بندہ رفع الیدین کردا ہے او دی نماز، بولو یار شابہ بول سو تسا کوئی نہیں، یہ فتویٰ پاکستان دے وہابیاں تے نہیں لگدا، توجہ ہے، یہ فتویٰ انہاں اتے ونج لگدا ہے
जिन्हां दे पिछे मेरे देवबंदी भिरा ते मेरे बरेलवी भिरा वंज के उम्रे दी शहादत ते हज दे अहकामात ते हज दी सआदत वास्ते बैतुल्ला ते मुहम्मद दी मसीह च वंज के नमाज़ां पढ़दे। उस इमाम उत्ते लगदा है जेड़ा इमाम सोने मुहम्मद दे मुसल्ले उत्ते खलोता है। नहीं तो समझ आई? ये फतवा पाकिस्तान दे अहले हदीसां ते नहीं। अगर ये फतवा लाया जाए कि रफल यदैन करन वाले दी नमाज कोई नहीं, तो ये फतवा ते बैतुल्ला दे इमाम ही रगड़िया गया, मस्जिद नबवी दा इमाम ही रगड़िया गया। तो वल उन्होंने चाहिए है कि अपना किबला तब्दील करो। नाराज तो नहीं पे होंगे, जे हो भी जाओ तो आखो के कर साए। वल अपना किबला तब्दील करना चाहिए है, उन्हें पीछे नहीं। अल्लाह अकबर। अच्छा, मैं जदा यह गल की थी तो जी मैं पहले कर चुका तो समझा चुका भी मौलवी दी अंदर वाली हालत दा मैंने पता कोई ना है, क्योंकि दिल वाली हालत कफीयत का इल्म रखने वाला कौन है? अल्लाह है। मौलवी साहब नो दर्द आई, तकलीफ आई भी इस ते मेरी यो पूचू काचू वाली दुकानदारी खत्म की बैठा है। जेड़े मेरे को तवीज़ लेंदे हन वही मेरे मुँह दे रिवे दिन ते मौलवी दे रिवे दिन भी कोल बहा के लेतरा फेरी बैठा है। बाहर हाल मौलवी साहब मैंने आख्या भी कारी साहब मालूम इंज हुंदा है तू गैर मुकल्लद है। अहले हदीसां दूआ तबका दा गैर मुकल्लद। एक दिन वल मौका मिलया तो इंशाअल्लाह ये भी दसा दे। मैं उन्होंने आख्या भी भाई जान अजकल मौलवी दी हकीकत या उस दी जिंदगी का मुतालिया करना होवे तो उहदे कोलों कसम चवावन की जरूरत कोई नहीं। नैट खोलो तो पता लग वही सी किहड़ी जमात दा, किस टोले दा, किस फिरके दा, किहड़े इलाके दा। तुसां मेरा नाम च लिखो नैट उत्ते तो तुहानूं पता लग वही सी भी ये किहड़ी जमात नाल इहदा ताल्लुक है और किस जमात दा ये अपने जिले का जिम्मेदार है या नहीं। ओ भाई मैं उन्होंने आख्या मैं अहले हदीस कोई नहीं, मैं अहले हदीस कोई नहीं, वाजे तौर पर कह रहा। उन्होंने मैं आख्या मत तुसें इतों विचों क्लिप कट के आखो भी वो आदा पिया मैं अहले हदीस कोई नहीं। आगे पीछे का केड़ा पता लगता है अजकल। अल्लाह दे पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे मिंबर ते बैठ के अर्ज कर रहा जो मैं यह गल की मैं अहले हदीस कोई नहीं, मैं हनफी हाँ, देवबंदी हाँ। यार मेरा मंडी बावलदीन चो तुसा वंज के पता कर लो, गुजराले चो कर लो, जिथों मर्जी है कर लो, मुल्तानी चो कर लो, जिथे तुहाडा दिल करदा कर लो, तहकीक करो। हो सके ना ना तू अहले हदीसां दा दिफा क्यों कीता है? ए जड़ी गल कीती है कि रफल यदैन करन नाल नमाज हो जाती है। असां ते आदे हां जेड़ा बंदा रफल यदैन करदा है वो इंजे है जिवें शरीर घोड़ा दुंब हलाइंदा है। तो जिन्हें घोड़े शोड़े रखे होवन उन्होंने पता होंदा है भी घोड़ा दुंब इंज करके हिलाइंदा है या हाँ जी। बहरहाल मैं उन्होंने तसल्ली दी। मुख्तसर ये है तसल्ली देवन तो बाद उन्हें मैंने गाली कढ़ियाँ। क्यों? उन्होंने तकलीफ आई तवीज़ फरोशी दी भी इस ए खिलाफ मेरे क्यों तकरीर की है। मेरे इलम च कोई ना आई भी ये मौलवी भी इंज दी बेगैरती कर लेंदे ने। चलो बहरहाल अल्लाह की कसम है साढ़े उन्हें गरेबान ही फड़न की कोशिश की। बहरहाल असां चले गए उसे रात को उन्हें किया इंज भी मेरा वो छोटा जिहा क्लिप कट के उत्थों की रिकॉर्डिंग ला जिदे विच मैं साफ लफ्ज़ बोले हाँ कि रफल यदैन करन नाल नमाज हो जाती है। अगर ये तुसां फतवा लाओ कि रफल यदैन करन वाले दी नमाज कोई नहीं तो इत्थे तो इमाम बुखारी भी नहीं पिया बचदा, इत्थे तो इमाम मुस्लिम भी नहीं पे बचदे, इत्थे तो बैतुल्ला दा इमाम ही पिया बचदा कोई नहीं। तो वल जे इमाम दे पिछे जिदे वंज के खलोंदे हो जदा वो रफल यदैन करके नमाज पढ़ रहा है ओदी नमाज अपनी कोई नहीं, तू केड़े मुँह नाल पिछे वंज खलोना है। तेन किबला बदलना चाहिए या नहीं बदलना चाहिए? जो साड़ी पंजाबी में आखो भी जे तेन सारा इलम है कि बैतुल्ला दी ते मस्जिद नबवी दे इमाम दी नमाज को नहीं उदे लैन धारा वहीने इत्थे ही किदाई सज्जे खब्बे किसी दरबार दा तवाफ कर लै ते ताकि काफिर भी तेन गज वज के आखिए उत्ते केड़ी शै लैन वहिंदा पे है। बहरहाल ये गल्लां करन तो बाद असां लगे गए
ਜਿਉਂ ਸਵੇਲੇ ਮੈਂ ਉੱਠਿਆ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਤਕਰੀਬਨ 300 ਦੇ ਲਗਭਗ ਗਾਲ ਮੇਰੇ ਮੋਬਾਈਲ ਉੱਤੇ ਆਈ ਪਈ ਆਈ। ਉਹਨਾਂ ਲਿਖ ਛੋੜਿਆ ਮੌਲੀ ਅਲਤਾਫ ਫਰਮਾਨ ਜਨਾਬ ਆਪਣੇ ਮਸਲਕ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੋ ਗਿਆ, ਲਿਹਾਜ਼ਾ ਮੁਰਤਦ ਹੋ ਗਿਆ, ਇਹਦਾ ਸਾਡੇ ਨਾਲ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਤਾਲੁਕ ਕੋਈ ਨਹੀਂ। ਗਾਲਾਂ ਬਕਵਾ ਬਹਰਹਾਲ ਜੋ ਕੁਛ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਆਂਦਾ ਆਈ وہ کرتے رہ گئے. میں تسلیاں دیندا رہا بھائی میں اہل حدیث کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں. انجے جی میرا بھرا اے فاروقی ہے نا، انجے میرا گجرالے دا دوست آئی ہائی اہل حدیث، وہ نام ہے حکیم عبد الحنان ثاقب، چہل کلاں پنڈ قلعہ دیدار سنگھ دے نال اتھے دا بڑا پائے دا حکیم ہی ہے. اس نے جو پتہ لگا بھی یار مولی الطاف فرمان ادے آیا آئی تو ادھے نال رات نو اے کم ہویا ہے، تیز بڑا ہے اللہ دی زندگی کرے. اس میں کال کر کے نا تسا نستا نا بھئی سو تھوڑی دیر تو بعد جی بیٹھے رہا سو تھوڑی میں تقریر شروع کرنا ہوں تسا آپ پہ میں نے چھیڑے ہے. بہرحال میں نے اس کال کی تھی پہلے تو میری تعریفاں دے تھوڑا جا پولش ہول بندا رہ گیا ماشاءاللہ تے یہ تے وہ تے فلاں تے فلاں. جدو میری تعریفاں کر کر کے تھکیا اس کیا اچھا ہوں ایک گل حضرت صاحب یاد رکھیا ہے متا کدائیں تیرے دل چ خیال آوے بھی میں ہوں اہل حدیث ہو جاواں اللہ دا نائی اہل حدیث نہ پیاؤں میں. حالانکہ وہ کون آئی اہل حدیث، میں نے سکے اہل حدیث نہیں ہونا. میں کہا میں اگے بھی تو کوئی نہ میں نہ ہی نہیں لیندا اہل حدیث ہونے دا، تو یہ فکر نہ کر. بہرحال اس سکیا بھی اہل حدیث نہیں ہونا تے میں 2 4 5 دا کچھ اللہ دے رسول دے فرامین تین سینڈ کردہ موبائل تھوڑا جہا مطالعہ کریں. میں کہ ٹھیک ہے سینڈ کر چا. اس میں کم از کم 5 اللہ دے رسول دیاں حدیثاں سینڈ کیتیاں. جو اس میں سینڈ کیتیاں میں ویکھیاں صحیح اگر میں انہوں نے پڑھیا چھڑیا کیونکہ میرا اپنا میٹر پہلے ہی خراب ہے. جو موبائل کھولدا ہے تے گالاں دے کھمکار ہوندے آ، ہر بندہ آدھے تو اہل حدیث ہو گیا اہل حدیث ہو گیا. پورا مہینہ میں موبائل بند کر کے چپ کر کے بیٹھا رہا، حتیٰ کہ ایک دہاڑے عشاء تو بعد میں موبائل کھولیا میں کہ یار جو ہویا ویکھی جائے دی او دی بھی پوچھئے تو صحیح. ہر 4 دن تو بعد وہ کال کرے تے آکھے اہل حدیث نہ پیا ہوئے، بڑے خطرناک قوم ہے ادھے بالکل نہ پیا ہوئے. تے نال آکھے بھی یار گل انجے اہل حدیث کوڑے ہو سکتے ہیں، دیوبندی کوڑے ہو سکتے ہیں، بریلوی ہو سکتے ہیں. یار اپنے ایمان نال مولی صاحب دس قرآن بھلا کوڑا ہو سکتا ہے؟ ہن کون آکھے بھی قرآن کوڑا ہے؟ کوئی آکھ سکتا دوڑے چو؟ کوئی آکھ سکتا ہے کہ سونے پیغمبر محمد الرسول اللہ دی زبان چو جھوٹ نکل؟ اللہ پاک ایسا کدے بھی نہ آکھوا. میں کہ یار یہ نہیں ہو سکتا. اچھا یار جیڑے میں تین کچھ حدیثاں سینڈ کیتیاں وہ کو پڑھے نہیں، میں کہ پڑھ لیسائیں خیر تے. بہرحال میں جیوں پڑھنیاں شروع کیتیاں پریشان میں پہلے ہی آئی تے جداں او میں پڑھیاں میرے پیراں تھلے زمین بھئی ہون تک اساں کدے رہے ہیں تے اے کے آدیاں پیاں تے نال ڈر اے بھی آیا تے جے بل فرض انہن من لیا اے کام کرنا شروع چا کیتا تے پچھے جڑے ساڑے اکابرین تے بزرگ تے اساتذہ کھلوتے ہیں انہاں تے لتر چاہ کے سیروتے آمنا ساڑی خیر ٹبر بلادری لگدے لیندے رشتہ دار سجن دوست اپنے بیگانے ایک تعلق ہوندہ ہے. جویں اے میرے علماء دا تعلق علماء اہل حدیث نال ہے، دوہا دا تعلق مسئلے کے اہل حدیث دے علماء نال، ہر انسانوں اپنے قائدین نال محبت تے پیار ہوندی ہے. بہرحال سوچ دیاں میرے کو استاد آن میں انہاں دے کول چا گیا. میں انہوں نے کہا بھی استاد جی اے کچھ روایتاں ہیں پئیاں یہ تھوڑا جہا میں نے انہاں دی وضاحت کر دیوا بھی یہ ٹھیک نے یا غلط نے. تے انہاں دے تک بھی خبر پہنچی ہوئی آئے بھی مولی شاکر جڑا ہے وہ غیر مقلد ہو گیا ہے تے وہ چھوڑ گیا دیوبندیاں تے او دا تعلق کوئی نہیں. بہرحال انہاں دی شفقت آئی میرے استاد آن انہاں او
میں جڑیاں انہوں نے کوئی سینڈ کیتیاں انہاں میرے کو ٹائم منگیا 2-4 دہاڑے صبر کر تے میں تین وضاحت نال سمجھائی سا جدہ 2-4 دن تو بعد میں کال کرنی انہاں کہ 2 دہاڑے ٹھہر جا وات کرنی انہاں کہ 2 دہاڑے ٹھہر جا حتیٰ کہ ایک دہاڑے انہاں میں کول چا بلایا تے میں آدن یار میرا بچہ گل انجے یہ جڑیاں روایات تے اے حدیثاں دے حوالے تو میرے دیر سینڈ کیتے نا وکھرے دووے بیٹھے ہاں جے سچی پوچھ دائیں انہاں دا جواب اساڈے کول کوئی نہیں توجہ ہے انہاں حدیثاں دا جواب ساڈے کول اہل حدیثاں نے جواب دیون واسطے حدیث دا جواب دیونا ہے تے مقابلے وچ حدیث ہی پیش کرنی یا قرآن دی آیت پیش کرنی ہے امام صاحب دا قول حدیث دے مقابلے وچ پیش ہے نہیں کر سکتے اللہ دی قسم میرا دل مطمئن ہویا بھئی یار میری سمجھ دے اندر تے ہو سکتا مغالطہ آ گیا ہوئے نہ سمجھ آئی ہوئے یہ ان بزرگ بندہ تے سان پڑھاون والا آدھا پہ ہے یار اس مسئلے دے اندر انہاں مسئلیاں دے اندر اہل حدیث ہن سچے مگر اے بڑے خوشک خورے ہوندے نہیں ادھے جاویں نہ پیا خوشک خورے سمجھ دے ہو بہرحال اتنا ہی کافی ہے خوشک خورے چوکھے ہوندے نے تے انہاں دے دیر ونجے نہ پیا یہ 4 دہاڑے چاندے ہیں تے وال رگڑے ہی کٹ دیں بہرحال تو جتھے ہیں ٹھیک ہے مگر میرے دل نے فیصلہ کیتا یار یہ تا 4 دہاڑے دنیا دی زندگی ہے اس تے مک جانا ہے تے اس تو بعد جڑا کھاتا شروع ہونا ہے مکنے چ گل سمجھ آئی ہے یا کوئی نہیں آئی تے میں انہاں بھراواں اگے گزارش کرانگا جڑے دن نہ بھی جڑا رفع الیدین کردا او دی نماز کوئی نہیں او اللہ دا واسطہ ہی نے اپنا قبلہ کوئی وکھرا بنا لو گل شروع کریے اللہ اللہ ناراض تے نہ ہو گئے جی ہن سر ہلاونوں بھی گئے ہو بولنا تے دور دی گل ہے چلو بہرحال اللہ اکبر وقت زیادہ ہو گیا ہے 5-7 منٹ تشریف رکھو حضرت میں آپ اصل جو تھکیا پیا میری طبیعت 4-5 دن تو بڑی خراب ہے مگر چلو دعا فرماؤ کہ اللہ پاک تھوڑا جہا گلا کھل جائے واہ جی واہ اے بڑا کام کیتے یار تے تو قرآن چاہ دے یار میں موجودہ دور دے اندر انسان نے اللہ دے کمالات نو واضح طور تے کھلیاں لفظاں دے اندر چیلنج کرنا شروع کر دیتا چیلنج تے مولیاں نہیں بڑا اوکھا ہوندا ہے تے جڑا خدا نے چیلنج چا کرے اللہ اکبر اللہ دے قرآن دے اندر اللہ اپنی ایک صفت بیان کردا ہے تے اللہ دعا صورتاں دا ذکر کر کے آدھا ہے بھی خیال کرے ہے توجہ ہے اللہ دے قرآن نے فرمایا لا یعلم من فی السماوات چاسا نہیں آئی یار اللہ فرماندہ اللہ یعلم کوئی نہیں جاندہ ہائے ہائے مولوی آدھا ہے قرآن دے نیڑے ویسے گمراہ تھی ویسے اے قرآن تیری سمجھن والی شے نہیں پھٹے لعنتیو مولوی صدی بنا لیا اللہ تے قسم چاہ کے آدھا ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ جے میری زبان تے یقین نہ پیا آندہ میں او دیوبندی صدی بنا لیا بریلوی صدی بنا لیا او اہل حدیث صدی بنا لیا تے شیعہ صدی بنا لیا یہ تا ساریاں تیریاں اپنیاں دکانداریاں مگر میں طالب علم تینوں دعوت دے رہا لا یعلم من
فی السماوات جے مانا غلط کر جاواں اللہ دے اگے میری دعا ہے قرآن ہاتھ دے اندر پھڑ کے کہہ رہا اللہ میری اتھے ہی شکل تبدیل کر دے وے میں نے انسان رہن دی ضرورت کوئی نہیں مگر میرا ایمان فیصلہ کریندا ہے اللہ دا قرآن میں لا رہے بے محمد الرسول اللہ دی 63 سالہ زندگی بھی بے عیب اللہ فرماندا لا دا مانا ہوندا ہے نہیں کہ مانا ہے نہیں اور جویں تو کلمے دے اندر دے لا الہ پہلا لفظ کیا ہے حالانکہ اس سے لائی اینا مشرکاں دیا سارے وڑکیاں دا رگڑا کڑ چھوڑے اللہ تا مشرک وے مندائی اللہ تا منافق وے مندائی اللہ تے مرتد سڑی منالا وے مندائی مگر جیڑا پچھے کھلوتا ہے او آدھا کھلوتا لا اے نفی پہلے کرنی ہے تے اگلی گل خدا پاک علی بادت کرنی ہے اے چھوٹے موٹے وڑکیاں دا انکار پہلے کرنے الہ تا ہی کلے ڈھک دے پہلے جڑے اپنے بنائی پہ الہ اینا سارے الہ تے معبودہ تے مشکل کشاواں تے حاجت رواواں دا انکار پہلے کرنے تا اللہ دیاں گلاں شروع ہونیاں نے اے اللہ دی صفت ہے تے اللہ فرماندا میں سمجھاونا کیڑی گل چاہنا لا او کوئی نہیں جاندا اللہ کیڑے مقام تے کوئی نہیں جاندا رب دا قرآن دے من فی السماوات من فی السماوات آسمان دیاں پردیاں دی حقیقت وچوں کوئی نہیں جاندا نمبر 2 اللہ فرماندا ہے جویں فرمایا من فی السماوات نمبر 2 اللہ فرماندا ہے والارض پردہ زمین دا ہوے تے بھاویں آسمان دا ہوے کوئی نہیں جاندا اللہ کیڑی شے نہیں جاندا اللہ دا قرآن دا الغیبہ الغیبہ غیب دیاں خبراں کوئی نہیں جاندا غیب دی حقیقت کوئی نہیں جاندا نہ آسمان دی کوئی جاندا ہے نہ کوئی زمین دی جاندا ہے اچھا اللہ طالب علم دا سوال ہے کوئی نہیں جاندا آسمان دے غیب نو کوئی نہیں جاندا زمین دے غیب نو اللہ کوئی جاندا بھی ہے یا کوئی نہ اگو اللہ دا قرآن دے الا اللہ آسمان دے زمین دیاں حقیقتاں تے پردے جیڑے اے ہور تا کوئی نہیں جاندا نہ ولی جان دئی نہ نبی جان دئی نہ غوث جان دئی نہ کتب جان دئی نہ عبدال جان دئی نہ اوتار جان دئی نہ ملتان اللہ جان دئی نہ راول پنڈی اللہ جان دئی نہ لاہور اللہ جان دئی نہ گجرات اللہ شاہ دولہ جان دئی نہ منڈی بھاول دین اللہ شاہ حسین جان دئی نہ ننکانے اللہ کوئی جان دئی نہ کوئی کدائی سجے اللہ جان دئی تے نہ کھبے اللہ جان دئی نہ مویا جان دئی تے نہ کوئی جیندہ جان دئی اللہ سائیاں کوئی جان دا بھی اے یا کوئی نہ رب دا قرآن دے الا اللہ بولو جانن والا کون ہے دون سمجھ نہیں آئی تو سارے جیندے ہوئے یا کوئی نہ جیڑے جیندے ہو این چلا کرو یار بول نہ سکدے ہو سکدے ول زندگی موقع نہ دے وے دہاڑا دیدار کرن دا تساں سارے الحمدللہ صاحب بصیرت صاحب دناؤ ماشاءاللہ
سارے بھائی ہوں ویکو تے خطیب میں نے 1000 دیتا ہے ہوں 5 کوئی نہ دے ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ آخو ہوں مولویاں بھی دیا صحیح دیتے نا ماشاء اللہ توجہ ہے مختصر وقت میں سفر بڑا لمبا کرنا ہے خدا دی قسم میں بڑا تھکیا پیا کل رات دا جگراتے ویچا تے اس واسطے میری معروضات نو دھیان نال سنو تے ہو سکتا ہے اج عشاء دی نماز انشاءاللہ 10 بجے پڑھ سائیں جی ہاں انشاءاللہ ایمان تے میں ویکھی بیٹھا اللہ اکبر دعا فرماؤ تھوڑا جہا میری توتی کھل جائے والے انشاءاللہ تواڈے نال گپ کر دے رسائیں میرا سنگھی آدھا بھی گڈی وچ کی آکھے آئی ساڈا اصل کام آئی دھندا ایک سنگھی نے بھی ملنا ہے تو میں آکھیا بھی انشاءاللہ 7:15 بجے میں ضرور چھڑ دے سا تے 20 ہو گئے میں انشاء کہ ہن آمن والے 20 دا انتظار کریے اللہ دے پاک پیغام اللہ تو سب میرے سامنے صاحب بصیرت لوگ موجود ہو میں نے نہیں پتا کہ یار تساں دیوبندی ہو بریلوی ہو اہل حدیث ہو مگر میرا یہ دل فیصلہ کریندا ہے تساں میرے محمد رسول اللہ دا کلمہ پڑھن والے لوگ ہو اج تیرے اتے طالب علم ایک سوال کر رہا ہے تے سوال جڑا ہے یہ میرا جڑا ہے غور نال سنیا ہے توجہ نال سنیا ہے دھیان نال سنیا ہے تے یہ سوال طالب علم دا ونج کے اپنے مولویاں اتے کر لویں اللہ دی قسم جھوٹ بولن والے اتے اللہ دیاں کدے رحمتاں نہیں ہونیاں بلکہ اللہ دیاں لعنتاں ہوندیاں ہیں میں تیرے کولوں ایک سوال کر رہا میں تیرے سامنے موجود ہاں ویڈیو کیمرہ بھی لگا ہوا ہے حضرت جی بھی موجود ہیں برادر عزیز بھی موجود ہے میرے سفید داڑیاں والے با حیا بزرگ بھی موجود ہیں میرے نوجوان موحد مسلمان ساتھی بھی ہیں پائے اپنے ایمان نال فیصلہ کرے ہے میری روح تے رعایت نہ پہ کرے ہے میرا وجود تیرے سامنے میرے وجود دے اندر اللہ نے ایک دل اللہ پرزا لایا ہے ایک گوشت دا لوتھڑا بنایا ہے ایک گوشت دی چھوٹی جئی بوٹی انجے کھبی سیڑ تے اس مقام تے اللہ نے پھٹ چکیتی ہے تو سجیندے بھی ہے جاگ دے بھی ہے سمجھدار تے دنا قسم دے لوگو او بگے چک دے مسلمان اللہ دا واسطہ تینوں دے کے آدھا مولویاں دے آنکھیں نہ پیا لگے پیران دے آنکھیں نہ پیا لگے تیرے گھر دیاں الماریاں دے اندر قرآن تیرے گھر دیاں پڑھچتیاں دے اندر میرے امام محمد پاک دا فرمان ہے اے چھڑا قرآن نہ پیا سمجھے اے تری سپارے جیڑا ہے اے اللہ نے ہدل للناس بنایا ہے تیری میری ہدایت دا خزانہ بنایا ہے تا قرآن ہے تیری میری نجات دا ذریعہ بنایا ہے تا قرآن ہے اللہ دی قسم ہے اپنے ایمان نال فیصلہ کرے نوجوانا میں تیرے سامنے اج موجود ہاں اے تے دساویں کیا تینوں پتہ ہے الطاف رحمان شاکر سچے دل نال رب دی رضا دی خاطر تقریر کر رہا ہے یا تیری جیب وچوں پیسے کڈھاون واسطے تقریر کر رہا ہے سوال ہے میرا میری بات توجہ نال تساں میرے دل دی حالت تو واقف بولو شابہ بولو سارے بولو یار تساں میرے اندر علی حالت دا دوانو پتا کیوں اللہ دا قرآن آدھا ہے ان اللہ علیم بذات صدور نوجوانوں اللہ دا واسطہ ہی اور میرے بزرگوں خدا دا واسطہ دوانو دے کے کہہ رہے ہیں اینا مولویاں کوئی نہیں چھڑا منا دین کے آمن دے اینا مجھو ننگیاں پیرا کوئی نہیں ہومنا اینا میانیاں سیانیاں کوئی نہیں ہومنا جیڑا 1000 روپیہ تیری جیب وچ مولوی نہیں پیاران دیندا اس تیری جنت دا ضامن دین قیامت دے کتھے بن کے آونا ہے اور ضامن بن کے آئے تا رب دا قرآن ہے یا صاحب قرآن
जवान मुहम्मद जवान है, कुरान दा भी हया कर, मुहम्मद जवान दा भी हया कर। कुरान दी इज्जत ते कदर करना तेरा काम है। दिन क़यामत दे मुहम्मद नाल रला के जन्नत दा मालिक बना देवना मुहम्मदुर रसूलुल्लाह दे खुदा पाक दा काम है। मगर मेरा सवाल है, दिल दे कोठे विचों वेखण वाला कोई नहीं, ना कोई देवबंदी जान दई, ना बरेलवी जान दई, ना हयाती जान दई, ना ममाती जान दई, ना इशाती जान दई, ना कादरी जान दई, ना कोई पादरी जान दई, ना कोई नक्शबंदी जान दई, ना कोई सोरवर्दी जान दई, ना कोई पीली पग वाला जान दई, ना कोई चिट्टी पग वाला जान दई, ना कोई काले जुब्बे ते कुब्बे वाला जान दई। क्यों? मेरे रब दा कुरान आदा है, इन्नल्लाह अलीमुम बिज़ाति सुदूर। तू जींदा जागदा मेरे दिल वाली हालत नो नहीं जानदा, ते दिल को मेरा 17 किलो दा ते कोई नहीं। हो सकता है छिटाकी दा होवे, हो सकता है एक पा दा होवे, हो सकता है थोड़ा जिहा होवे या ज्यादा होवे, हे तां इत्थे फिट होया होया। तू मेरे दिल दी वालां विचों ते खानियां विचों कोई नहीं जानदा। ओ केड़ा भामण बेईमान मुल्ला है जेड़ा बैठा बग्गे चक दे अंदर होवे, बैठा मंडी भावलदीन दे अंदर होवे, बैठा ननकाने दे अंदर होवे, बैठा पंजाब दे अंदर होवे, बैठा इत्थे मसीत चोवे ते तेनू आखे जनाब जी मैनू पता चल गया है, मैनू मोड़ खुंडे दी हकीकत दा पता चल गया है, मैनू पता लग गया है मौलवी साहिबा दा खलोता है, तेरे उत्ते सावा जादू हो गया है, तेरे उत्ते काला चल गया है, तेरे उत्ते पीला चल गया है, हत्ता के तेरी चोले च तवीर दबे हुए। ओ अगो बेचारा दे मौलवी साहिब अल्लाह दा नाम दसावे ते आ, ए करन वाला कौन है? ओ आदा तू इंज दी गलत दसा किदाई तू अपनी फुफी कोलो किदाई मासी कोलो रिश्ता तलब कीता होवे ते उस ना दिता होवे। केडा लुच्चा है मौलवी, इनू पता हुंदा है कि पहले किदाई दी अदावत ते दुश्मनी पूछो। जदा पता लग गई सी आखे हाँ जी हाँ, आखा मेरी मसेरे अम्मा जान ने भैन नू आखे आई तू मेरी भैन, दिल ता मेरा भी इहो करेंदा है, असां दोवें भेणे रल के बह जावीए। उस आख्या कोई ना मैं तेरे पुत्र नो रिश्ता ता कोई नहीं देवना, असां नाराज थी गए। अखे वल उसे कीता ही है कह कीता है, तुसा जींदे बैठे हो यार। जाओ मेरा चैलेंज है मौलवियां, हाँ तो छोटा जिहा मेरे दिल वाले कोठे चो दस भी मेरे दिल च की है, तेरा प्यो ही नहीं दस सकता। क्यों? एक कुरान आदा पे है, तू झूठ बोल सकता है, मेरी जबान चो झूठ निकल सकता है, मौलवी गलत हो सकते हैं, पीर गलत हो सकते हैं, ना कुरान गलत हो सकता है ना साहिबे कुरान गलत हो सकता है। ते साडा वहाबियां दा इहो ही कसूर है, असां दे या कुरान नो मन ते नाल मुहम्मद जवान नो मन। ओ छोड़ सारे जहान नो, चखे कर सारे जहान नो, रब दी भी मनना है, रब दे रसूल दी भी मनना है। इया साडा कसूर है मेरा दोस्त। ते मैं हुण थोड़ी जी वजाहत कर दियां। हाँ अल्लाह आदा है कायनात वाले हो कोई नहीं जानदा जी, कोई नहीं जानदा। अगो मौलवी दिन हाल होए जे एक कम असां चा करिए ते वल खसाएं कि दो, समझ आनी भी नहीं। हाल होए जे एक कम असां करिए असां ता मर गए उसे, ये जट फिरा ते 3 वेले खांदे ते मौलवी दिहाड़ च 7 वारी खांदा। क्यों? चलो बहरहाल अल्लाह दे पाक पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह दा कुरान सच्चाई दोस्तों ते है भी मेरे सामने, मेरे सामने कुरान पे है। आओ एक दो ऐतां दा थोड़ा जिहा तर्जमा चा करिए, थोड़ा जिहा तर्जमा कर दईए।
मौलवियां आख्या वेखो जनाब ए वहाबी अल्लाह दियां नबियां दे मुडो मुनकर हो गए ते मेरा अकीदा सुन ले मेरा ईमान ते मेरा अकीदा है तू ते नबियां दी गल करदा है तू ते इमामां दी गल करदा है मेरा ईमान है फैसला करेंदा है जेड़ा अल्लाह दा वली होवे हकीकत दे अंदर कुरान और सुन्नत उत्ते अमल करके निभावन वाला होवे जिदे दिल वाले कोठे दियां तारां जड़ियां रब रहमान नाल मिलियां होइयां होवन उस वली दे मुतालिक भी अल्लाह दा कुरान आदा है इल्ला औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून जेड़े वली होंदे ओ मौलवियां कोलों नहीं डरदे जी जेड़े वली होंदे ओ मज्जो नंगियां मलंगा कोलों नहीं डरदे क्यों उन्हां दे दिल च डर होंदा है तां कहंदा होंदा है शाबा बोलो इस वास्ते अल्लाह पाक ने फरमाया मेरा सोना मुहम्मदुर रसूलुल्लाह तू दुनिया छोड़ के आ जावना है ते मुहम्मद दा कलमा पढ़न वाले उन्हें एक दूए ते फतवे लावने एक मसीत दा मौलवी दुई मसीत नाल दुई मसीत दा मौलवी तरी मसीत नाल ये लड़ते खलोते होने नहीं मेरा पाक पैगंबर असा चाहते ए मेरा पैगंबर तू बोल बोलदा जाए ते असा दीन मुकम्मल फरमांदे जाइए ते उम्मत मुहम्मदुर रसूलुल्लाह वास्ते हदायत दा खजाना बनांदे जाइए मैं जेड़ी आयत पढ़ी है तेरे सामने उसे आयत दा तर्जमा चा करना अल्लाह दी कसम है ए तरी सिपारे अल कुरानी बाइयां सिपारे सूरत दा ना फाते रही घर जाके तर्जमा चा के वेखे अल्लाह फरमांदा है वल्लज़ीना तदूना मिन दूनिही मा यमलिकूना मिन कितमीर तवज्जो करे मुसलमानों मैं गल आज दिन समझा के जानी है हो सकता है मेरे ते मौत आ जाए हो सकता है मैं मर जावा हो सकता है मेरी तुहाडी आइंदा मुलाकात कोई ना होवे मगर अल्लाह मैं तेरे अगे अपील ते दरखास्त कर रहा मैं हर जात जिथे भी जाना मेरी कोशिश ये होंदी है सब तो प्यारा ते सौखा उनवान वह है जेड़ा तेरी पहचान वाला है तेरी सिजान वाला है तेरे वाले बुलावन वाला है तेरियां हमदा ते सनामा ते तारीफा वाला है अल्लाह मेरा ताल्लुक तौहीद नाल है मैनू उदों थोड़ी सकून नहीं आंदा जदों थोड़ी इन्हां लोगां ने सारियां राह वल्लों हटा के सारियां रस्तियां तो फिरा के मुहम्मद ते मुहम्मद दे कुरान वाले राह उते ना चाड़ दियां दिल नूं सकून आंदा है ते तौहीद नाल ईमान रंदा ते तौहीद नाल ईमान बचदा ही ता तौहीद नाल जिथे तौहीद ही कोई नहीं मथे ते मेराब भी पाल है अल्लाह फरमांदा फाबो इतल्लज़ी कफर तेरे विच ते उन्हां काफरां विच रत्ती दा ही फर्क कोई नहीं आओ मेरे मुसलमान फिराओ कुरान पाक आदा पे भाइयां सिपारे सूरत ना फाते रही अल्लाह दा कुरान आदा वल्लज़ीना तवज्जो है तवज्जो करे है कौन आता है इन्हां जट्टां बेचारियां कुरान समझ नहीं आंदा अल्लाह दियां लखां लानतां होवन उस म्याणे मौलवी उत्ते जेड़ा आदा है कुरान समझ नहीं आंदा समझावन वाला समझांदा नहीं हाल जो कुरान बयान करिए कुल खानियां खत्म हो गई सन कुरान बयान करिए जुमेरातां ते शबरातां खत्म हो गई सन कुरान बयान करिए ये बाबा मर गया ते सन कै बुलावण कुरान बयान करिए ते जनाब जी बोसकी दा सूट रगड़ा कड़ी वही सी कुरान बयान करिए जुत्ती चंगी पैर च कोई नहीं होवनी कुरान बयान करिए पैसा जेब च कोई नहीं होवना कुरान बयान करिए वहिंदे होए ना जेब च पैसे कोई नहीं पावने मेरा
میرا ایمان فیصلہ کریندا ہے او مولوی صدی بنا لیا او علامہ صدی بنا لیا او حافظ صدی بنا لیا او قاری تے دیوبندی تے بریلوی صدی بنا لیا اللہ دا واسطہ تینوں دے کے آدا کدے جنگل وچ بھی جایا کر کدے دیہاتاں وچ جایا کر کدے کماداں وچ جایا کر او کدے باجریاں وچ تے جواریاں وچ جا کے تھوڑا جہا مطالعہ تے کیتا کر اوتھے کتے بھی راندے گدڑ بھی راندے جنگل دے اندر سور تے درندے بھی راندے نے اللہ فرماندا ہے میں نے اپنے جلال دے تقدس دی قسم ہے میں سور نو بھی رات نو ادوں توڑی نیندر نہیں دیندا جدوں توڑی او دے مزاج دے مطابق اس نو کھانا عطا نہ فرما لواں ہائے ہائے یہ سارا قرآن میرے محمد دی زبان ہے یا نہیں یہ پڑھ کے سنائے میرے محمد جوان نے عمل کر کے دکھایا صحابہ کرام نے تانتے تیرے سامنے آج پڑھ کے سنائندہ پیا الطاف الرحمان اللہ دی قسم چاہ کے آدھا رب دا قرآن آدھا پی اللہ تے کسے کتے نو بھی بھوکا نہیں ران دیندہ سور نو بھوکیا نہیں ران دیندہ تے تیرے میرے بارے دے اندر او میانا صاحب تے مولی صاحب اللہ فرماندہ ہے والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان لقد خلقنا الانسان مخلوقات میریاں اور بھی ٹھیکے نہ پیاں مگر انسانوں جیڑا میں سونا تے شان والا تین بنایا ہے ایڈا اور کائے مخلوق نو نہیں بنایا تے جدہ انسان جیندے دا دروازہ چھوڑ کے موئے دی قبر تے بن کے یہیں بیٹھا کرندہ ہوندہ ہے اس ویلے اللہ فرماندہ ہے قتل الانسان ما اکفارا او پھٹے لانتائی مسلمان صدائے تے تو منگن جو گا بھی کوئی نہ ہے عالم ارواح دے اندر آئے والتینو سا عالم بطن چاندہ ہے عالم بطن دے اندر تو ماں دے ٹھیڑ دے اندر منگن جو گا بھی کوئی نہیں بولن جو گا بھی کوئی نہیں ویکھن تے تکن جو گا بھی کوئی نہیں تیرے انتظام اساں تیری اماں دے پیٹ دے اندر کر دے رہے ہیں والے تو بچپن دے اندر آیا ہے دنیا دے ہوتے آیا ہے عالم دنیا دے اندر آیا ہے تو کھامن جوگا کوئی نہیں تیرے مزاج نال تیری عادت نال تیرے وجود دے اعتبار نال اساں تینوں تیری رزق دے انتظام کر چھوڑے ہون جدہ جوان ہوئے ہیں تے ہون سن چیلنج کر کے آدھا ہے خدا بھی غیب جاندہ ہے بابا چچمے چچلی چیچل خان بھی غیب جاندہ ہے رب بھی غیب جاندہ ہے بابا شاہ جمال دلے والا بھی جاندہ ہے رب بھی غیب جاندہ ہے دولہ شاہ بھی جاندہ ہے رب بھی غیب جاندہ ہے حتیٰ کہ لاہور اللہ بھی جاندہ ہے کبیر اللہ بھی جاندہ ہے پنڈی اللہ بھی جاندہ ہے اللہ فرماندہ ہے یہ کوئی تینے انج چاکھیا تیرے پیو کے تینے تو آکھنا ہے کہ تیجی اگلا آکھے نہیں اوی تیرا باپ ہے فلانا بھی تیرا پیو ہے فلانا بھی تیرا پیو ہے اپنے ایمان نال جٹو فیصلہ کرے ہے مولوی دے متھے تے 12 وجنے نہیں یا کوئی نہ جی باپ ایک دعا پیو بناونو تو تیار نہ ہے وہ ظالمہ خدا دی ذات نو ایڈا لوارس سمجھی جیڑے دفنی گئن قبرہ دے اندر کفن دے وچ آ گئن مٹی دے دام وچ آ گئن انہوں بھی غیب دیا خزانیاں دا مالک پیا بنانا ہے یا قرآن ہے اللہ فرماندہ ہے والذین تدعون من دونہ ما یملکون ما یملکون ما یملکون ما یملکون ایک کتاب کوئی وہابیاں دی وکھری نہیں ایک کتاب کوئی اہل حدیثاں دی وکھری نہیں اس نو دیوبندی بھی اقرار کریندا ہے بریلوی بھی منن نو تیار ہے شیعہ بھی منن نو تیار ہے مگر ٹھپے قرآن نو ہر کوئی مننے تے کھلے قرآن نو مننے کوئی
قرآن نو منے ہر کوئی تے کھلے قرآن نو منے کوئی کوئی ہائے ہائے آ یارا میں تین درس دے کے جا رہا میں آدھا پیا بائیاں سپا رہی سورت دا نا فاتح رہی چال ہے ترجمہ اپنے اکابرین دا تال ہے ترجمہ اپنے بزرگاں دا رب کہہ رہے ہیں او جنہاں تو پکار رہے ہیں والذین تدعون من دونہ ما یملکون من کتمیر ہن توجہ کرے جٹو جڑے آدن قرآن سمجھ نہیں آندا آؤ ایک چٹکی دے اندر دوان سمجھاواں مسئلہ تاکہ دوہاڈے دماغ وچ بہ جائے گل خدا دی توحید دی خدا پاک دے قرآن پاک دی خدا پاک دے رسول پاک دا بول ہے اے کیونکہ میرے محمد پاک نے بول کے صحابہ نے سکھایا ہے تا ساڈے تک آیا ہے اللہ دا قرآن آتا ہے اور بڑے بڑے دعوے کرن والے ہو بڑیاں بڑیاں پھڑا مارن والے ہو بڑے بڑیاں لمیاں لمیاں چھڈن والے ہو آؤ میرا قرآن آدائی جنہاں تو سد پیا مار دیں جنہاں تو پکار رہے ہیں جنہاں دے ہاڑے پیا دینا ہے وسیلے پیا دینا ہے جنہاں دے ناندا کالے رنگا لیلا دینا ہے تے بکرے تے چھترے دے رہے ہیں رب دا قرآن آدھا ہے اور جنہاں میں پکار رہے ہیں وہ کھجور دی گٹھلی دے اوتے ایک جڑا سفید رنگ دا پردہ ہوندا ہے اللہ دی قسم میں او تے اس سفید رنگ دے پردے دے وی مالک جی کھجور نہیں آکھی ایک کھجور تے کھجور دے اندر شبہ بولے ایک واری یار گٹھلی اساں دے گھٹک گٹھلی ایک کھجور دے اندر گٹھلی تے گٹھلی دے اوتے سفید رنگ دا او یار ہور انجے نہیں پتا تے رمضان وچ رگڑا نہ کڈی رکھ دے ہیں جی رمضان ہی تے تھوک دے حساب نال کھانے ہیں نا چلو بہرحال میرا دوست میں دن مسئلہ سمجھا رہا قرآن پاک دی آیت دا مختصر حصہ کون آتا قرآن سمجھ نہیں آندا خدا دی قسم میں مولوی سچے دل نال اس نو پڑھ کے سناندا نہیں یہ ہو ہی نہیں سکدا رب دی شریعت بڑی آسان ہے ہر کتاب مشکل ہو سکتی ہے ساریاں کتاباں دی سردار ہے تا کتاب قرآن ہے تے آسان ہے تا قرآن ہے آؤ تھوڑا جی انجے مختصر لفظاں وچ سمجھاواں کھجور ایک تے کھجور دے اندر گٹھلی دو تے گٹھلی دے اوتے سفید رنگ والا کتنی چیزاں ہو گئیں توجہ کتنی چیزاں نمبر ایک کھجور نمبر دو تو سب بول ستا آگے چل سا نمبر ایک کھجور تے نمبر دو گٹھلی تے گٹھلی دے اوتے سفید رنگ والا توجہ قبر ایک قبر دے اندر مردہ توجہ ہے قبر ایک قبر دے اندر اکو شباؤن مردہ بولو شبک قبر دے اندر کیا ہوندہ ہے وہ مردہ ہی ہوندہ ہے کہ جیندے ہی بڑے آوے کھیا ہی نہیں سمجھ آئی کدائیں دو ہڈے اس بگے چاکے کوئی مردہ جڑا ہے اٹھی کے آیا ہوئے گھر جی نہیں آیا چلو شکر کرو جے آ ویندے نا تے جٹ جڑے بھرا اگا انتقال نہیں کرائی پہ زمین نہ دا انہاں آکھنا پتر لگ دیو پیچھا ہٹاؤ زمین نہ دے پیچھا ہٹ دیاں چلو بہرحال قبر ایک قبر دے اندر فوت ہومن والا مردہ دو تے مردے دے اوتے سفید رنگ والا بولو میرا عقیدہ یہ ہے کوئی مردہ بھی اپنی قبر دے اندر اپنے وجود دے اوتے جڑا کفن ہے مردہ اپنے کفن دا بھی مالک کوئی نہیں یہ قرآن دی تاثیر ہے کیڑی کتاب دی تاثیر ہے قرآن دی تاثیر ہے تے میرے پاک پیغمبر امام محمد رسول اللہ نے زندگی دے آخری لمحات دے اندر فرمایا اللہم لا تجعل قبری وسنا یعبد
او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ میں تیرا امام محمد ضرور رہا، سید الانبیاء ضرور رہا، فخر الانبیاء ضرور رہا، سارے نبیاں دا امام ضرور رہا، مگر میں محمد دی اپیل ہے، میں محمد دی درخواست ہے۔ اللہ صحیح فرماندہ ہاں مانگو میرا پھول محمد۔ اللہ دا رسول دا اللہم لا تجعل قبری وسنا یعبد، اللہ میں محمد پاک دی قبر نو بت گاہ نہ بناویں، سجدہ گاہ نہ بناویں۔ محمد دے اصحاب نے سوال کیتا، یا رسول اللہ کیا قبر بھی بت بن سکتا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں وہ بت ہی ہوندا ہے جس دی خدا دی ذات تو علاوہ خدا دیاں صفتاں تے خدا دے کمالات تے خدا دیاں وڈیائیاں تے خدا دیاں کبریائیاں، اللہ دیاں صفتاں تے کمالات اللہ تو ہٹ کے جنہاں اتے فٹ کیتے جان وہ بت ہی ہوندے نے۔ جنہاں دی عبادت کیتی جائے اللہ دی ذات تو علاوہ وہ کون ہوندے نے؟ آج بھی جاؤ میرے محمد پاک دی قبر اتے تے اتھے جس ویلے مارکا ویندے نا تے جیوں انجے چمو چٹو پالٹی ون نیڑے ہو کے آدھی میں صدقے جاواں قربان تھیواں، جیوں نیڑے ہو کے این کھلا کرنا پچھے شرطا ہوندے پیچھے تے گھتدا کھلا تو وہ کود دے ہی ویندے تے آگے دن اتھے سارے کھلوتے وہابی۔ میرا پتر وہابی نہیں، جیڑا محمد دی عزت تے قدر دی بے ادبی تے گستاخی کرے او دے پیچھے تے کھلے ہی لگ دے رہنے، پیچھے چابی لگ دی رہنے۔ عزت کر محمد رسول اللہ دی، اپنے دل دے اندر تقدس پیدا کر امام محمد پاک دا۔ محمد دی عزت قرآن ہے، محمد دی عزت کیڑی کتاب ہے؟ قرآن ہے۔ اے میرے پیغمبر محمد رسول اللہ دی نبوتی ضامن کتاب ہے، یہ ضامن یا نہیں؟ نبیاں نے اللہ معجزے تے کمال دیندہ رہ گیا ہے، ساڈے رسول نوی اللہ پاک نے بے شمار کمالات نال مزین تے مال فرمایا ہے، مگر میرے پیغمبر دیاں ساریاں معجزیاں دا سردار ہے۔ بولو یار قیامت آ سکتی ہے۔ محمد دے سینے اتے نازل ہون والی کتاب دے اندر ریب نہیں آ سکدا، جویں اس وچ ریب نہیں آ سکدا محمد دی 63 سالہ زندگی وچ عیب نہیں آ سکدا۔ قرآن وچ ریب مننے تا کافر ہے، محمد دی وجود مقدس دے اندر عیب تے نکتہ چینیاں تے شرارتاں کرے محمد دے وجود اتے تے اس دے کفر دے اندر شک والی گنجائش ہے۔ زندگی باقی، ملاقات باقی، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ یہ اکثر انجے ہوندہ ہے، اے جدہ محرم شرم دا مہینہ آوے نا، ایک جات میں گئے اس تے اتھے سارے سنگی آکھن بھی یار اجنا واقعہ کربلا سنا ہویا ہے۔ اچھا میں انہوں نے آکھیا بھی ہون یار تساں دسو واقعہ کربلا سننا ہی نہیں یا قرآن سننا ہے؟ توجہ ہے یار چپ کر، واقعہ کربلا سننا ہے یا اللہ دی قسم ہے انہوں نے آکھیا کربلا سننا ہے۔ کیڑی ہے یہ میرے بھائی دی محبت ہے میرے نال۔ اللہ انہاں دی زندگی دے اندر مولانا قاری اسلم صاحب فاروقی حافظہ اللہ، پہلا میں انہاں دے نا تو بھی ڈریا خلاص کیونکہ میں فاروقیاں نے جان دا نا، اس واسطے میں آکھیا بھی لگدا انجے نا تے جڑا اس سنگی نے اشتہار بنایا اس مسجد دے نا تے کہ اہل حدیث ہی کوئی نہیں لکھے ہویا۔ میں آکھیا لگدا انجے آئی پرانے سنگیاں پھسوں اللہ خیر ہی کرے۔ چلو بہرحال اے بھائی آدھن سورہ کی وجہ دو ترہ شیر سنا دیو۔ مطلب لا الہ الا اللہ دا حکا واحد لا شریک ہے، مطلب لا الہ الا اللہ دا حکا واحد لا شریک ہے، نال زبان اقرار کی تئی
پر دل دی جو نہیں تصدیق نہیں سمجھ آئی اوے مطلب لا الہ الا اللہ دا ہکا واحد لا شریک نال زبان او اقرار کی تئی ہائے پر دل دی جو نہیں تصدیق او دور ولانو روز پکاریں توجہ ہے اوے دور ولانو روز پکاریں چھوڑ دیتئی جیڑا نزدیک ہے دور ولانو روز پکاریں اور چھوڑ دیتئی جیڑا نزدیک ہے نحنو اقرب الیہ من حبل الورید اور سب گناہ مٹ ویسن خاکی سب گناہ مٹ ویسن اوے خاکی پر نہیں مٹنی ہائے شرک دلی کے زندگی باقی تو انشاءاللہ دعا تو سام فرماؤ دعاڑی جلدی قبول ہونے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اے اللہ اساں تمام لوگ بڑے گنہگار ہاں اے اللہ آدم پیغمبر دی اولاد ہاں ساڑا بابا آدمی اے اللہ بھول گیا ہے اساں بھول جاون والے باپ دے پتر ہاں اللہ جیواں ساڑے ابے کو معاف فرمایا ہے یا اللہ رحمت والا معاملہ فرما کے میرے تمام بزرگاں دے میریاں ماواں تے میریاں بہناں دے میرے نوجوان عزیز ساتھیاں دے تمام ساریاں دے صغیرہ کبیرہ گناہاں اج اپنی رحمت دے نال معاف فرما دے اے اللہ اساں سارے مسلماناں دے گناہاں معاف فرما اے اللہ مشرکین نو منافقین نو اے اللہ یہودیاں تے عیسائیاں اے اللہ ہدایت نصیب فرما قرآن و سنت دی سمجھ عطا فرما اے اللہ مسلماناں ساریاں سائیڈاں تو ہٹا کے امام محمد رسول اللہ دے سونے طریقے اتے عمل کرن دی توفیق عطا فرما اے اللہ جتنے میرے مسلمان بھائی بزرگ دوست ماواں تے بہناں پریشانی دے اندر ہن اے اللہ ہر مسلمان دی ہر پریشانی اپنی رحمت دے نال دور فرما دے اے اللہ تو مہربان ہے اے اللہ تو رحیم ہے تو کریم ہے غفور رحیم ہے سمیع علیم ہے علیم بذات الصدور ہے اے اللہ تو مالک الملک ہے تو تل ملک من تشاء و تنزع الملک ممن تشاء و تو عز من تشاء و تو ذل من تشاء بیدک الخیر انکا علا کل شیء قدیر اے اللہ تو تے ہر چیز تے قادر ہیں اے اللہ کون کہن دے اندر تا دیر ہو سکتی ہے فایا کون تیرے کام کرن دے اندر دیر نہیں ہو سکتی اے اللہ جڑے اس پنڈ دے نال تعلق رکھن والے میرے بزرگ یا سجے کھبے آمن والے مسلمان بزرگ اے اللہ بیماری دے اندر ہن اے اللہ میرے اینا سفید داڑھی والیاں بزرگان شفائے کاملہ نصیب فرما دے اے اللہ میریاں ماون شفائے کاملہ نصیب فرما اے اللہ جتنے میرے نوجوان بھائی بیماری دے اندر شکار ہو چکے ہیں پریشانی دے اندر ہن اے اللہ تمام بیماریاں دور فرما رحمت والا معاملہ فرما اے اللہ ہر بندے ہی پریشان ہے اے اللہ ہر دے دل دی جائز حاجات نو اپنی رحمت دے نال پورا فرما دے اے اللہ جائز حاجتاں پوریاں فرما دے اے اللہ تو قادر ہے غفور رحیم ہے اے اللہ میں گنہگار ہاں میں بڑیاں گناہاں دے نال لدیا ہویا اے اللہ میرے سینے دا تین علم ہے اے اللہ میرے دل دے کوٹھے دا تین علم ہے اے اللہ
ایک واری بیت اللہ دا دیدار نصیب فرما دے۔ اے اللہ سونے محمد دا روزہ نصیب فرما۔ اے اللہ جتنے میرے مسلمانہ دی دل دی حسرت ہے ربا انہاں سارے ان بیت اللہ دا دیدار نصیب فرما۔ محمد رسول اللہ دی مسجد دے اندر ونج کے سونے محمد تے درود پڑھن دی توفیق عطا فرما، نمازاں پڑھن دی توفیق عطا فرما۔ اے اللہ ساڈے وجود اللہ نہ پیا ویکھیں، اے اللہ اسباب تے ظاہری نظر کوئی نہیں آندے، اے اللہ جیب تا ساتھ کوئی نہیں دیندی، اے اللہ تیری صفت ان اللہ علی کل شیء قدیر۔ اے اللہ تو سبب دا محتاج نہیں، تو تے مسبب الاسباب ہیں۔ اے اللہ جتھے ساڑیاں سوچیں ہی نہیں پہنچ سکدیاں، اے اللہ ساڑی سوچ کمزور ہے، تیری ذات شاہ زور ہے۔ اے اللہ بیت اللہ دا دیدار نصیب فرما۔ اے اللہ تھک گئے ہاں لوکل گڈیاں دے اتے سفر کر کر کے، اے اللہ تو رحیم ہے۔ اے اللہ اپنے کارخانہ قدرت دے وچوں کوئی میرے واسطے سواری دا انتظام فرما دے۔ اے اللہ جب تک میں زندہ ہاں ربا میں تیرے اگے اپیل کر رہا، درخواست کر رہا، اے اللہ محمد پاک دے رستے تے زندہ رکھیں، محمد پاک دے قلب اطہر دے اتے نازل ہومن والی کتاب لا ریب تے بے عیب کتاب قرآن مقدس نو اے اللہ بیان کرن دی توفیق عطا فرماویں۔ اے اللہ یا توحید اتے موت دیویں یا محمد الرسول اللہ دی سیرت نو، محمد دے کردار نو، محمد پاک دی عظمت نو، بلندی تے شان نو بیان کر دیا ہویا موت دیویں، تاکہ اے اللہ دن قیامت دے میری شہادت دیون والا یا تیرا قرآن ہوئے یا تے محمد الرسول اللہ دا سونا فرمان ہوئے۔ اے اللہ میرے بھائی میرے برادر عزیز نو اے اللہ مزید عزتہ نال مزین فرما دے، انہاں دیاں پریشانیاں دکھ اپنی رحمت نال دور فرما دے۔ اے اللہ اس پورے پنڈ نو بگے چک نو قرآن و سنت تے عملی زندگی گزارن دی توفیق عطا فرما دے۔ اے اللہ میریاں ماما تے میریاں بہنن، میریاں بزرگاں تے میریاں بھائیاں، اے اللہ میریاں دوستان 5 وقت دی نماز نو پابندی دے نال پڑھن دی توفیق عطا فرما دے۔ اے اللہ توفیق عطا فرما دے، اے اللہ توفیق عطا فرما دے۔ اے اللہ میرا دل مطمئن نہیں، جیڑے 5 ویلے دی نماز پڑھن گے رب دے گھر دے اندر انہاں دے کولو دوویں ہاتھ کھڑے کرا کے آج وعدہ کرا دے۔ جڑے نماز 5 ویلے دی پڑھو گے بلا ہاتھ کھڑا کر کے آج رب دے گھر دے اندر میرے نال وعدہ کرو، تاکہ دن قیامت لگا ہویا ہوئے۔ رب کعبہ دی قسم ہے، میرے محبوب محمد کریم نے فرمایا جیڑا بندہ سچے دل دے نال دلوں ہو کے رب دے نال وعدہ کر لیندا ہے ربا جو ہو گیا سو ہو گیا، پچھلے تو چا معاف کر، آئندہ میں نماز نو نہیں چھوڑاں گا۔ اللہ فرماندا ہے ان اللہ غفور الرحیم، میں اپنی محمد الرسول اللہ دے اس امتی دیا سارے گناہاں اپنی رحمت علیاں اللہ تے ولڈوزر پھیر کے رحمت علیاں ہواواں گھلا کے او دے صغیرہ گناہاں بھی معاف فرما دینا، کبیرہ گناہاں بھی معاف فرما دینا۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه وصلى الله تعالى على رسوله خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔